والدين خاتم الأنبياء والمرسلين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء قائد الغر المعجبين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب صدق الله مولانا الذي وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما دروشی پڑھ لو سارے ادا عقیدت نال محبت نال مل کے دروشی پڑھ لو شبھی امتیاز سے تھوڑی جی آواز زیادہ کر دے اللہ تعالیٰ برکت دے سون تھوڑا ماشاءاللہ بہت اچھا ہے سارے جانے دے محبت نال دوسری بھی سارے مل کے دروشی پڑھ لو السلام علیکم یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا جد الحسن والحسین الصلاة والسلام علیک یا امام الانبیاء والمرسلین اللہ رب ذوالجلال دی ہر قسم دی حمد اور ثنا تو بعد اس نے پیارے محبوب نبی مکرم نور مجسم سید عالم حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظیم بارگاہ نذرانہ درود السلام پیش کرنے تو بعد اللہ کریم دے حضور دعا ہے کہ اللہ تعالیٰ آج دی ایک عظیم الشان سالانہ محفل سید الشہداء نواسہ رسول امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ دی یاد اس پاک فضل اللہ اپنی بارگاہ قبول فرمائے محترم مقام امام مسجد حاضر حضرت علامہ مولانا قاری میر احمد سلطانی صاحب قاری حضرت علامہ مولانا قاری ضیاء اللہ سیالوی صاحب نے حکم فرمایا بندہ نچیز حاضر خدمت حضرت علامہ مولانا حافظ محمد یوسف بغدادی صاحب کوئی تشریف فرمانے مولانا صاحب تشریف فرمانے علامہ صاحب اور معروف نقیم نعت و شاعر بھی عزت ماہ محترم مقام جناب قاری غلام علی سیالوی صاحب وہ بھی میرے تو قبل اپنے حسن انداز حاضری پیش فرما چکے اللہ کریم ساڑھے سارے دی حاضری اپنی بارگاہ قبول فرمائے انجمن غلامان مصطفیٰ چاکہ 168 دے مسجد دے نمازی اور انتظامی اہل علاقہ دے تعاون نال اہتمام نال اقبال وزم انعقاد پذیر ہے اللہ کریم سب دا اس پاک وزم اچ آنا بینا ساڑھا اپنی بارگاہ قبول فرمائے گرامی کے حضرات امام حسین رضی اللہ تعالیٰ دی یاد دے اندر یہ پاک وزم ہے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ اللہ کریم نے بڑا مقام عطا کیتا ہے بڑی عظمتاں شان نوازی ہے قرآن مجید دی سورہ حج دی جڑی میں آیت تلاوت کیتی ہے ان دا سادہ ترجمہ یہ ہے کہ جڑے اللہ دی نشانیاں دی تعظیم کر دیں رب فرماندا ہے فإنها من تقوى القلوب انہاں دے دل وچ تقوی ہن غور طلب گل یہ ہے اللہ دی نشانیاں کیڑیاں مفسرین کرام فرماندے ہر مسجد اللہ دی نشانیاں داخل ہے قربانی دا ہر جانور رب دی نشانیاں داخل ہے قربانی اپنے فائدے لئی کیتی جاتی ہے ہمسایاں لئی نہیں بندہ کردا اپنے فائدے لئی کردا ہے اپنے لئی قربان کیتا یا جانور
اگر اللہ دیا نشانیاں داخل ہے کہ حسین نے دین لئی بچے قربان کیتے اور تے نیزے دی نوک تے چڑھ کے رب دا قرآن پڑھے آوے، حسین رب دی نکی جئی نشانی نہ سمجھ لئی، حسین رب دیاں وڈیاں نشانیاں وچ داخل ہے۔ اللہ عظمت عطا کیتی ہے۔ اے دیتے دیوبندی علماء یہ آواز کرو، دیوبندی علماء اور اہل سنت دے علماء دا اس گل دے اتے اتفاق ہے کہ جڑی مٹی رسول اللہ دے جسم اقدس دے نال لگی ہے وہ عرش عظیم تو بھی اعلی ہے، وہ بیت اللہ تو بھی اعلی ہے، مقام ابراہیم تو بھی اعلی ہے، کوہ صفا اور مروہ تو بھی اعلی ہے۔ جڑی مٹی حضور دے وچوں نہیں ہے ان دی نسبت حضور دے پاک وجود نال ہو گئی۔ جتھے حضور آرام فرمانے روضہ پاک تے اللہ دے رسول علی مٹی اللہ دی کائنات ساریاں جگہ نالوں اعلی ہے۔ جڑی مٹی جسم رسول نہ لگے وہ دی عظمت مندل تے حسین دے متعلق دا حضور فرمایا حسین منی وانا من حسین، اے میرے وچوں ہے میں حسین دے وچوں ہاں۔ جڑی مٹی رسول اللہ دے جسم دے نہ لگ جائے او دا جے کائنات تے کوئی ذرہ نہیں ہے تے جڑا رسول اللہ دا خون ہوئے نواسہ رسول ہوئے۔ ان دی ماں دے متعلق حضور فرمایا فاطمہ بضعۃ منی، اے میرے جگر دا ٹکڑا ہے۔ عشق بنات محدثین نے لکھیا ہے اللہ دی کائنات اندر تمام عورتاں دے فضیلت سیدہ زہرا پاک نو ایسے لئی ہے کہ حضور نے فرمایا میرے جگر دا ٹکڑا ہے۔ حضور دا وجود اللہ دی کائنات تے چال ہے تے جڑا حضور دے جگر دا ٹکڑا ہوئے وہی کائنات تے پھرالا ہوتا ہے۔ عظمت شان مقام مرتبہ ان ہستیاں کا بلند ہے۔ حضور نے فرمایا ادبوا اولادکم علی ثلاث خصال، فرمایا اپنی اولاداں تین چیزاں سکھاؤ، حب نبیکم اپنے نبی دی محبت سکھاؤ، حب اہل بیتی اہل بیت کا پیار سکھاؤ، وعلی قرات القرآن انہوں قرآن پڑھنا سکھاؤ۔ غلام علی صاحب حضور نے پہلے دو گلاں کی دیاں، فرمایا حب نبیکم اپنے نبی دی محبت سکھاؤ اپنی اولاداں نو۔ جدو حضور دا پیار آ جائے پھر بندہ ختم نبوت تے بھی پہرا دے گا، اصحاب دی عظمت تے بھی پہرا دے گا، ازواج رسول دا بھی ادب کرے گا۔ دوسرے نمبر تے فرمایا حب اہل بیتی میری اہل بیت دی محبت سکھاؤ۔ تیسرے نمبر تے فرمایا بعد وچ دو گلاں کرن تو بعد آل دی اور اپنی محبت کرنے تو بعد فرمایا وَعَلَىٰ قِرَاتِ الْقُرْآنِ انہوں قرآن پڑھنا سکھاؤ۔ پہلے دو گلاں کر چکے نے حضور، حضور نے دو گلاں جڑیاں پہلے کیتیاں کہ میری اور آل دی محبت سکھاؤ پھر قرآن سکھاؤ، ایویں نہیں کیتیاں نہ حکمت ہے۔ فرمایا دھوکے چ نہ آ جائے، سمجھایا اس انداز نال کہ جہدے سینے چ حضور دا پیار نہ ہویا آل دی محبت نہ ہوئی او قرآن تراویح پڑھے، او قرآن منبر تے بیٹھ کے پڑھے، او قرآن مصلی تے پڑھے، جلسیاں پڑھے، جلوساں پڑھے، تنہائی پڑھے، انہوں قرآن فائدہ نہیں دے گا، قرآن انہوں ہی فائدہ دے گا جڑا صاحب قرآن کا بھی حیا کرے گا تے محافظ قرآن حسین کا بھی حیا کرے گا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، عظمت حسین۔ اسی تو امام دے غلاماں، اسی تو امام دی عظمت دے قائلاں، اسی تو منن والے، اسی تا کہنے اسی نوکریاں محمد دے ساڈی جد تے جان حسین اسی نوکریاں محمد دے ساڈی جد تے جان حسین تے پتر پھرا سب راگ خدا دین تے پڑھتا مارنیاں ساتھیاں جیلن دے بند کمرے جو بہ گئے۔ اصحاب دی عظمت تے بکواس کرنا سوکھا کام ہے، چوکا تے گلیاں تے بہ کے گلاں کرنیاں ساتھیاں۔ ویل کربلا دا منظر دیتے پتر پھرا سب راگ خدا کیتا بہو احسان حسین سانو جلسیاں تو
فاروق ذکر حسین لیا تو اسی تا کہنے ہیں ممتاز کفن تیرے لکھ دینا ساڈا تیل ایمان حسین جی دے سینے جو حسین دی محبت ہے ذرا دب کے آپ کو سبحان اللہ بیماراں تے بزرگاں تو معافی جوان ذرا دب کے آپ کو سبحان اللہ یا اللہ جڑا پیار نال سبحان اللہ کرے اودیاں نسلاں حسین دی محبت نہ مکھے جڑا اور پیار نال بولے خاتمہ ایمان دے نال ہوے ایمان دی عظمت کا بیگانے مان گئے میں ایک کتاب وچ پڑھیا سنی گا بیان کرنا میری عادت نہیں ایک انگریز نے تحقیق کی تھی او دا نام ہے مسٹر ڈیوڈ انہیں تحقیق کی تھی وہ کہنے لگا کہ تسی سوچو گے اسی کینجیاں تحقیقاں کرنے ہیں کہنا میں ایک باری تحقیق کرن لگیا بھی اس کائنات دلیر کون ہے سب تو زیادہ بہادر اور دلیر کون ہے کہنا میں تاریخ دے ورکے کھولے میں رستم زمانے جڑا رستم گزریا 14 صدیاں پہلے کہنا میں اس نتیجے تے پہنچن لگیا سی فیصلہ کرن لگا سی یہ بڑا دلیر ہے کہنا شکر ہے میں فیصلہ نہیں کر دیتا کہ رستم کائنات سب تو زیادہ دلیر ہے رک گیا کہنا میں نے دی زندگی دا ایک واقعہ نظر آیا جس کی وجہ تو میں اپنا قلم روک لیا میں کہا نہیں یہ دلیر نہیں ہے وہ کیڑا واقعہ ہے کہنا میدان جنگ اندر ایک کو تھوڑی کم کرو شعر ہے تو چلائیو ماشاءاللہ کہنا جدو میں رستم زمادی سیرت پڑھی میدان جنگ جس وقت اس کو اپنے پتر دا لاشا نظر آیا انہوں پتہ لگیا کہ وہ دا پتر ہے جیدہ لاشا بھی آیا ہے رستم زمین تے گر گیا پھر اٹھیا نہ وہ دی میت چکی گئی کہنے لگیا میں حیران رہ گیا کہ میں تینوں دلیر کہنے لگیا سی یہ بہت بڑا دلیر ہے ایک ایسا دلیر ہے جڑا پتر دا لاشا دیکھ کے اٹھ نہ سکے مر جائے جان نکل جائے کہنا دلیر اے نہیں دلیر تالی دا پتر حسین ہے جنہیں اکبر دا لاشا حتیٰ تے اٹھایا عباس سے بازو اٹھائے اصغر دا لاشا چکیا قاسم دی جوانی لڑتی دیکھی آمو محمد دے لاشے اٹھائے 6 بیرامہ دیئے لاشے اپنے ہتھاں نال اٹھا کے خیمے اچ لیاندا رہیا کہندا رب دی کائنات وچ مینوں حسین تو بڑا دلیر دوجا نظر ہی کوئی نہیں آیا صابر بھی ہے دلیر بھی ہے اس تو بڑی کئی آندن مجبور ہے حسین انج دیاں چوڑا مار دن کر کچھ نہیں سکیا میں کتاب ایک پڑھیا بہت بڑا علامہ نقل کرتا ہے جدو امام میدان کربلا سواری تو زمین تے تشریف لے کے آئے نا امام نے ویکھیا تے امام دا سارے بزرگ دی گودے چے محبت نال ذرا کہو سبحان اللہ ایک بزرگ دی گودے چے امام نو کہنے لگے وہ بزرگ کہنے لگے میں خضر علیہ السلام بچپنے بھی تو ہم لوریاں دیتیاں آج کربلا اوکھی کھڑی ہے میں آ گیا حسین آب حیات لے کے آیا پی لے زخم بھی مک جان گے زندگی بھی طویل ہو جائے گی پر حسین تو بڑا ثابت کون ہو سکتا ہے امام نے میدان کربلا خضر علیہ السلام دی آنکھاں چکھاں پا کے فرمایا تو آڈا آنا بجائے احترام کرنا بڑی گل ہے تسی آئے ہوئے سوکھی گھڑی ہے لیکن تسی تو آب حیات لئی کھڑے ہو ادھر نانا آب کوثر لئی کھڑا ہے میں آب کوثر پیوا یا آب حیات پیوا آب کوثر نو ترجیح دیتی نانے دے ہاتھاں دیکھیا آب کوثر نو ترجیح دیتی یہ عظمت ہے یہ شان ہے یہ مقام حسین ہے حسین دی محبت فرض ہے معافی مستحب دی ہوندی ہے پڑھ لو ثواب ہے نہ پڑھو گناہ کوئی نہیں اگر حسین دا پیار سینے چلئی تے نمازاں بھی ضائع روزے بھی ضائع دیتیاں زکاتاں بھی ضائع حسین دی محبت لازم ہے ضروری ہے ایمان دا حصہ ہے کیڑی کیڑی گل امام حسین دی عظمت دی کراں نبی پاک سینے اللہ کے فرمایا اللہم انی احبہما
فَأَحِبَّهُمَا وَأَحِبَّ مَن يُحِبُّهُمَا. یا اللہ میں انہاں نال پیار کرنا، تو بھی انہاں نال پیار کر، تے جڑے جڑے انہاں نال پیار کردے انہاں نال بھی پیار کر. یہ دعائے رسول ہے. جڑے حسین نال محبت کردے اللہ کریم بھی انہاں نال پیار کردے، رسول خدا بھی انہاں نال محبت کردے. امام دی عظمت شان مقام مرتبہ وراء الورائے اللہ نے عظمتاں عطا کی دیاں. امام حسین دا ادب اصحاب پیغمبر بھی کرتے رہے. ایک دو گلاں فضائل دیاں کر کے میدان کربلا دا منظر پیش کر لیا. امام حسین اج بندے تاریخ دیاں جھگڑیاں پہ کے امت دے اندر فتنہ اور فساد برپا کر دین. اسی کہنے ایسی تقریر نہیں کرنی چاہیے جس نال امت فساد برپا ہوئے، ایسی تحریر نہیں لکھنی چاہیے جس دے نال امت دا امن تباہ ہو جائے. ایسی تقریر تحریر تو بچنا چاہیے، گفتگو تو بچنا چاہیے جس دے اندر گستاخی دی بو آئے، حیا نہ نظر آئے. ادب دیاں گلاں کرو، حیا دیاں گلاں کرو. اس امت نو اگے بے حیائی ود گئی، فحاشی ود چکی ہے، بے حیائی عام ہے. انٹرنیٹ دجالی فتنہ شرک تو غرق تک فرقہ وریت پھیلائی جا رہی ہے. اس امت نو فکر حسین دی ضرورت ہے. اہل حرم تو کر چکے بیعت یزید کی، اہل حرم تو کر چکے بیعت یزید کی. اسلام کو پھر ضرورت ہے حسین کی. امام دی فکر دی لوڑ ہے، امام حسین دے شرم و حیا دی ضرورت ہے. سیرت حسین پڑھن دی امت نو ضرورت ہے. سننا اصحاب اور اہل بیت دے تعلقات کی سن محبتاں. حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ منبر دے اوپر تشریف فرمانے خطبہ دے رہے. نائب رسول جانشین رسول یکم محرم الحرام 23 ہجری ہفتے دا دن 63 سال عمر پا کے حضرت عمر جامع شہادت نوش کرنا والی اسی منبر رسول تے واز کردے پین. صحابہ کرام دا اور تابعین دا جمع غفیر ہے. امام حسین دی آمد ہو گئی ہے. مسجد نبوی دے اندر نواز رسول جگر گوشہ بطول دی آمد ہوئی ہے. امام حسین نے قریب آکے فرمایا عمر منبر چھٹو، منبر تو زمین تے آؤ. اے منبر تا میرے نانے دائے کس نو کیا ہے؟ توانو مینو کوئی آکے کہہ دے کرسی چھڑ، چل ذرا کرسی چھڑ. پھر ساڑھے جذبات دا امتحان ہوئے گا، پھر پتہ لگے گا کتنا کو حاصل ہے، کتنا کو صبر ہے. ایک کس نو کیا ہے؟ جدا خط جائے تے روم دے بادشاہ بھی کم دن. ایک کس نو کیا ہے؟ جڑا نیل نو خط لکھے 16 گز اونچا پانی آندا ہے. کس نو کیا ہے؟ جڑا اگ نال گلا کردا ہے، ہوا نال گلا کردا ہے. جڑا گردا زمین تے مارے تے مدینے دی زمین دا زلزلہ رک جائے. اے عمر ابن خطاب ہے. منبر تے بیٹھے تے امام حسین نے آ کے کیا عمر چھٹ منبر، اے تا میرے نانے دا ہے. معلوم ہویا جدو حضرت عمر نے منبر چھڑیا ایک اللہ تا واضح ہو گئیاں کہ دروازہ جلان والی گل غلط ہے، سیدہ زہرا تے ہاتھ اٹھان والی بات غلط ہے، مولا علی تے ہاتھ اٹھان والی گل غلط ہے. اے جھوٹے قصے اور کہانیاں ایتھے تانا دا بچہ بھی آ جائے، حسین بھی آ کے کہہ دے عمر منبر چھڑ. تے پاک عمر نے منبر چھڑیا، زمین تے آ کے بیٹھ گئے. تھوڑی دیر جدوں بیٹھے امام حسین فرمایا چلو پاک عمر منبر تے بیٹھ جاؤ، خطبہ ارشاد فرماؤ. ہن حضرت عمر منبر تے آئے، خطبہ دینا شروع کر دیتا ہے. پہلے حکم دے نال منبر تو اترے، پھر امام حسین دے کہن دے نال دوبارہ منبر تے آ کے واز شروع کرنا. حضرت فاروق اعظم دا اے امت نو پیغام ہے، کسی بندی چرسی دیاں گلاں چا کے اصحاب اور آل نو جدا نہ کر بینا. اگر حسین آ کے کہے تے میں حسین دے حکم دی لاج رکھ کے عمر امت نو پیغام دینا میں رسول اللہ دی آل نو جویں حضور دی حیات دے وچ منیا ہے بعد از وصال بھی آل رسول نو انجے ہی منیا ہے.
یہ حضرت فاروق اعظم دا ہی جملہ ہے، یہ آپ دا ہی جملہ ہے جڑا آپ نے اپنے بیٹے نو فرمایا سی عبداللہ انہاں دا نانا نبیاں دا سردار ہے، انہاں دی نانی خدیجہ الکبریٰ ہے، انہاں دا بابا مرتضیٰ ہے، انہاں دی ماں خاتون جنت ہے، انہاں دیاں خالہ رقیہ بنت رسول ہے، زینب بنت رسول ہے، ام کلثوم بنت رسول ہے، انہاں دا چچا جعفر تیار ہے، انہاں دے خاندان جیا اللہ دی کائنات حضرت عمر دا عقیدہ ہے کوئی خاندان نہیں، اس لیے اسی کہنے یا رسول اللہ رسول اللہ بابا علی اجے بھی پوچھی لیں حسین کی رسول اللہ رسول اللہ بابا علی اجے بھی پوچھی لیں حسین کی اگر پڑھ سکتے ہو تے دعوت ہے پڑھ لو ذرا شامل ہو جاؤ رسول اللہ رسول اللہ بابا علی اجے بھی پوچھ لیں حسین کی ماں حسین دی نبی دی تھی اجے بھی پوچھ لیں حسین کی ماں حسین دی نبی دی تھی اجے بھی پوچھ لیں حسین کی حسین کو دے نبی چی پلے آ ساڈا امام چلے آ حسین پنج تل پنجوائی اجے بھی پوچھ لیں حسین کی جویں بھائی غلام علی صاحب ان حضرت عمر کا تذکرہ کیتا ہو کیونکہ کل یکم محرم گزری ہے رافضیاں نے کتاب میں اس گل دے شاعر نے تنقید نہیں کسے دے ہوتے اسی اپنا عقیدہ بیان کر رہے ہیں اسی اس گل دے قائل ہی نہیں کہ کسے تے بے جا تنقید کیتی جائے کشف الغمہ جلال العیوب انہاں چے بات موجود ہے کہ حضرت جویں انہاں لکھیا جدوں حضرت شہر بانو مدینے آ گئیاں نا مال غنیمت مولا علی نے مشورہ دیتا حضرت عمر کہ پیارے عمر اس بی بی نو اختیار دے دیو جی دے دل نہ نکاح کر لو حضرت عمر نے کہا تیرا نام کی ہے کیا میرا نام شاہ جہاں ہے فرمایا نہیں آج تو بعد تیرا نام شہر بانو تینوں اجازت ہے انہیں امام حسین علی اشارہ کیتا نکاح ہو گیا حق مار دے پیسے بیت المال دے وچوں دلوائے جی میں نے لکھے کشف الغمہ حضرت عمر نے تے بعد جڑی گل کی تھی فرمایا حسین حضرت عمر نے بشارت دیتی امام زین العابدین دی فرمایا حسین ایک گل یاد رکھ لے اللہ کریم تینوں اس عورت دے وچوں یعنی شہر بانو چوں ایک پتر عطا کرے گا جڑا امام زین العابدین دے متعلق فرمایا اللہ ایک پتر عطا کرے گا جڑا اپنے دور دے اندر روح زمین دے انساناں چوں سب تو اعلیٰ ہوئے گا معلوم ہو گیا کہ تب بشارتاں دیا جا رہی ہیں اور پھر انہاں دی کتاباں کشف الغمہ دی روایتاں امام مولا علی شیر خدا پتر دا نام عمر رکھیا امام حسن پتر دا نام عمر رکھیا امام ساڑیاں کتاباں نہیں امام زین العابدین اسی تا منن والے ہیں ازیتا انہاں دی شان دی گل اخبار وچ نظر آ جائے اسی تے اوتھے بھی سلام کرنے ہاں کتاباں تا بڑی بڑی گل ہے امام زین العابدین نے پتر دا نام عمر رکھیا امام موسیٰ کاظم نے پتر دا نام عمر رکھیا کئی بندے ایڈے خوش طبیعت دے ہوندے وہ کہندے بوٹی جو زیادہ پیتی ہوندی وہ کہندے کیڑے چ نہ رکھے نہ کیڑے چ رکھے جاندے نہ کیڑے چ رکھے جاندے یا محبت چ رکھے جاندے نام محبت چ رکھے جاندے فرض مال مان لینے ہیں کہ نہ کیڑے چ رکھے تے اسی انہاں نوں مشورہ دینے ہیں بھی دو چار کیڑے چ تسی بھی نہ کھڑکا دیو کسے دا نام فرعون رکھو کسے دا نام نمرود رکھو یزید لعین دے نام تو نہ دو چار رکھ چھڈو
تاکہ کیڑتا پوری ہوئے نہ کیڑے چ نہیں رکھے جاندے نہ تے محبت چ رکھے جاندے چار پشتہ جڑا نام عمر نظر پہ آتا ہے امت نو پیغام ہے کی پیغام ہے کہ عمر دا ذکر کدی کدی نہیں کرنا پتر دا نا عمر دے نا تو رکھنا ہے آواز پتر نو مارنی ہے یاد نبی دے یار نو کر لینا ہے عزیزہ کہن لیا جیدہ پنج تن لال پیار نہیں جیدہ پنج تن لال پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں اے عقیدت شامل ہو جاؤ پڑھ لو میرے لال مل کے جیدہ پنج تن لال پیار نہیں جیدہ پنج تن لال پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں جڑا چون یاراں دا یار نہیں جڑا چون یاراں دا یار نہیں او جنت دا حقدار نہیں لکھ نفل نمازاں پڑھ بھاویں لکھ نفل نمازاں پڑھ بھاویں لکھ لمے سجدے کر بھاویں جے تو دشمن آلے رسول دائے تیرا بیڑا ہونا پار لکھ کئی بندے اٹھے خوش نے کہندے تسی کہندے امام حسین آخر تے نماز پڑھی تے سار سجدے وچ کٹایا تے جدو بندے دا خون نکلدا ہوئے تا وضو ہی نہیں رہندا حسین ابن علی دا وضو کوئی نہیں شی معاذ اللہ تے سجدہ تے نماز کیویں ہو گئی تے اگے بھی صوفی بندہ سی انہیں کہا بدبختہ خون تیرا پلیت ہو تے رسول دا خون ہے خون تا تیرا میرا نپاک ہے نکل آئے تے وضو نہیں رہندا او تے رسول اللہ دا خون ہے سیدہ زہرا دا خون ہے مولا علی دا خون ہے نبی پاک صاحب لالات نے آل دی عظمت متعلق میدانی عرفات اندر پہلا اور آخری حج کرنے تو بعد بھی گل کی تھی سیدہ زینب اکس بطول ثانی زہرا نال سواری تے موجود نے حضور خطبہ پہ دین دل فرمایا یا ایوہ الناس انی ترکت فیکم ما ان خصم بھی لن تدلو کتاب اللہ و اطرتی اہل بیتی فرمایا لوگوں تواڈے اندر دو چیزاں چھڑ کے چلے آؤں ایک اللہ دا قرآن ایک اہل بیت نہ قرآن دا دامن چھڑیو نہ اہل بیت دا دامن چھڑیو تسی گمراہ نہیں ہوگو گے تسی گمراہ نہیں ہوگو گے قرآن نو پکڑنا ہوئے تے وجود دا پاک ہونا ضروری ہے قرآن نو پکڑنا ہوئے چھونا ہوئے وضو ہونا غسل دانا لازم ہے زہر دی طہارت لازم ہے آل دی محبت دا اگر دامن پکڑنا ہے تے زہر دی طہارت بھی ضروری ہے باطن دی طہارت بھی ضروری ہے اندر بھی پاک کر زہر بھی پاک کر دل نور نلا نور ہو جائے گا دل نور ایمان دل منور ہو جائے گا کیڑی کیڑی گل رسول اللہ دی آل دی عظمت دی کریے ادھر وقت آئے اور ٹائم آئے کہ یزید بدبخت اقتدار چایا امام نے دین دی عظمت لئی تن من دھن قربان کر دیتا ہے کربل شریف دے ٹپیاں تے کربل شریف دے ٹپیاں تے سب کچھ سخی حسین لے وار اتار ظلم ستم دی اگ جو بھڑکتی سی خون دے کے شبیر نے
بدبخت اقتدار اندر آئے ادھر 60 ہجری حضرت امیر معاویہ دا وصال ہویا اے لئیم اقتدار دے اندر آ گئے بندے کہندے ہزاراں صحابہ نال کیوں نہیں گئے او حیا نو ہاتھ مارو جدوں حضور نے وصال کیتا 11 ہجری ہے جدوں امام کربلا ول گئے نے تقریباً 49 سال بعد ادوں تے اصحاب جڑے زندہ نے کثرت نال اصحاب دا وصال ہو گیا ہے تے جڑے زندہ نے کسی دی عمر 70 سال کسی دی 80 سال کسی دی 60 سال بہت زیادہ عمر خود امام دی عمر 56 سال ہے جدو امام کربلا ول گئے ہوڑیاں گلاں نہیں کرنیاں چاہیے انتشار والیاں گلاں نہیں کرنیاں چاہیے امام جان دیاں تیاریاں کر لیاں اکس بطول ثانی زہرا سیدہ زینب نو خبراں مل گئیاں کہ میرا ویر مدینہ چھڑن لگی ہے میں کتاباں اندر پڑھی ہے اس بہن نو بھیرا دل اتنا پیار سی 3 دن امام نظر نہیں آئے ایک موقع تے سیدہ رون لگیاں پوچھیا کیوں پیاں روندیاں فرمایا جی 3 دن گزر گئے کبھی زندگی دے اندر 3 دن حسین تو بغیر نہیں گزارے میں حسین نو دیکھنا لوا تسکین نہیں ملدی حسین نو دیکھنا لوا مینوں سکون نہیں ملدا سیدہ زینب اتنا پیار ہے عمر چھوٹیاں کو کم کرو عمر اندر چھوٹیاں نے لیکن جدوں بھی آنا امام نے مسند چھڑ دینی متھا چمڑا سیدہ زینب نے امام دے دستے مبارک دے بوسے لینے اتنا پیار ہے انہاں بہن تے بھیراواں دا آپس دے اندر ایڈی محبت ہے اتنی الفت ہے ادھر عبداللہ بن جعفر دے نال نکاح آئے حضرت سیدہ زینب دا خود بھی صحابی ہے شوہر بھی صحابی ہے خود نواسی رسول اللہ دی شوہر حضرت مولا علی دے بڑے بھائی اسلام دے عظیم مجاہد جعفر تیار دا پتر ہے آج بندیاں نے کہانیاں بنا لیاں کہ شوہر دے نال ناراض سن شوہر دے نال ناراضگی سی ناراضگی وچ بچیاں نو نال لے گئیاں نا جدیاں گلاں نہ کرو شوہر دے نال بڑا سلوک سی اجازت دے نال گئیاں اجازت دے نال گئیاں اجازت لے کے گئیاں بلکہ میں تک دیوبندیاں کی تگڑی کتاب اندر گل پڑھیے جدوں محمد دی شہادت ہو گئی حضرت عبداللہ بن جعفر نے ایک بندہ کہنے لگیا حسین تواڈیاں پتراں نو بھی نال لے کے گیا سی پتر شہید ہو گئے چنگا نہیں کیتا حضرت عبداللہ بن جعفر نے جتی اتاری لتر لا کے اس بندے نو ماریا فرمایا بدبختا زبان بند کر اور تاہم محمد نے جی عبداللہ بن جعفر بھی کربلا دے اندر ہوگا حسین دے اشارے تے اپنی جان دا نظرانہ پیش کر دیندہ معلوم ہویا اینج دے بندیاں دیاں گلاں چ نہیں آنا جڑے آل دی عظمت کٹان لئی انج دے جملے بول دین سیدہ زینب نے باقاعدہ اجازت منگی عبداللہ بن جعفر نو کہندیاں رو کے کہندیاں تانوں پتہ ہے میرا ویر مدینیوں جان لگیا ہے میریاں راتاں بھی حسین تو بغیر نہیں گزردیاں دل بھی حسین تو بغیر نہیں گزردے میں نال جانا چاہنی اے عبداللہ تسی میرے شوہر ہو سرتاج ہو اجازت درکار ہے تھوڑی اجازت تو بغیر تا نہیں جاواں گی فرمایا تینوں زینب اجازت ہے جا سکنی ہے ہاتھ بن کے عرض کر دیاں ایک اور شفقت فرما دیو اونو محمد نو بھی نال ٹور دیو انہاں نو بھی نال بھیج دیو میں کتاب اندر پڑھی ہے حضرت عبداللہ بن جعفر نے آنو محمد نو سینے دے نال لایا اکھاں بھارائیاں فرمایا زینب لے جا لگتا ہے واپس نہیں آن گے جس سفر تے چلن اے واپس نہیں آن گے ادھر سیدہ
दोवां पुत्रां नूं नाल ले आए इमाम दे घर आ गईयां ए 27 रजब दी रात आके कहंदियां वीरा कल्ली नहीं आई आम ते मुहम्मद नूं भी लैके आ गईयां हम अपने काफले दे अंदर शामिल फरमाओ रात दा वेले तैयारियां होंदियां पईयां इमाम दी वालिदा हजरत उम्मुल बनीन भी आईया आगे कहनियां ने हुसैन मैं भी नाल जाना चाहनी हां करबला वल मैनू भी नाल ले चलो पर मैं नहीं मां तू नाल नहीं जाना उम्मुल बनीन तुसी नाल नहीं जाना तुसी मदीने लो सुगरा फातिमा दा ख्याल रखना नानी उम्मे सलमा मदीने जाए इन्हां दा ख्याल रखना मैं तुहाडियां पंजां पुत्रां नूं नाल लेके जाना है या 4 दी रवायत मिलदी है यानी गाजी अब्बास और इन्हां दे सारे भरा फरमाया इन्हां सारियां नूं नाल लेके जाना है किताबां जिवें दसदियां जदों अहले बैत दियां शहजादियां और एक सलाम पेश करन लई रोज़ा रसूल दा रुख कर देन रात दा आखिरकार ओ वक्त भी आन पहुंचा आखिरकार ओ वक्त भी आन पहुंचा लिखिया जो तकदीर नविश्तियां ने दियां जद रसूल दियां पैराइयां लियां अखियां मीट फरिश्तियां ने पंछी मार उड़ारियां गायब हो गए उड़ा तरपियां अर्शे अजीम कंबिया याले बैते रसूल दा काफला जिन्हां जाना करबला वाल ओ भी ने ते जेड़ा मदीने विच रहना सी ओ भी सलाम नाल पेश करन लई रोज़ा रसूल दा रुख कर देन पहले जन्नतुल बकी अंदर मां दी मज़ार आई है मां बाप दियां कबरां दी मट्टी भी खुशबूआं देंदी है औलाद नूं दिलासे देंदी है जदों बंदा कबर ते चला जाए मां या कबर की बाप दी कबर ते जाए इंज लगता है वालदैन दी गोद दे विच आ गया है ये ता रसूलुल्लाह दी लख्ते जिगर दा मैदार है जिदा हया हशर च नबी ते फरिश्ते भी करनगे उस पाक बीबी दा मैदार है सैयदा इत्थे भी रो पईयां तियां दे मावां नाल बड़े ताल्लुक होंदे खास मुहब्बतां दियां जफ्फी मार के मां दी कबर पाक बीबी ज़ैनब कुरलान लगी उठो दियो प्यार दे करो अलविदा मां जी अज ती मदीने जान लगी सैयदा ज़ैनब इत्थे रोइयां रोज़ा रसूल आए हजरत उम्मुल बनीन और इन्हां दे बेटे नाल ने हजरत अब्बास सलमदार दी वालिदा कहंदियां ने अब्बास एक गल गौर दे नाल सुन ले तू अपने वीर हुसैन दे नाल जा रहे इन्हां दी मेहरबानी है तेनू काफले दे अंदर शामिल कीता है ए तेनू तेरी मां दी वसीयत है तेनू मैं रोज़ा रसूल ते पैगाम देन लगियां ऐ अब्बास ज़ैनब दा साथ ना छड़ी हुसैन दा साथ ना छड़ी रोज़ा रसूल सी मस्जिद नबवी सी अहले बैत दे शहजादे ने लब खोले मां दे चेहरे वल हसरत भरियां निगाहां नाल देख के फरमाया मां इंज दियां वफावां होणगियां मैं ते नहीं दसांगा आवां कि गाना ही नहीं वापस नहीं परतना मैं नहीं दसांगा तेनू आन वाले अब्बास दियां वफावां दसणगे कि अब्बास ने किंज करबला दे मैदान अंदर वफावां कीतियां आले रसूल दा किंज या कीता है हुसैन दी गुलामी नू किंज अपनाया इधर इमाम ने रोज़ा रसूल नू वेखिया हसरत दियां निगाहां नाल आखिरी सलाम अर्ज कर देन सलाम है जद्दे अमजद ऐ मेरा मुंह चूमने वाले मुझे दोषे नबूवत पर बिठा कर घूमने वाले जरा नजरें उठा कर तो देखें ये किसका नूर लाया
میرے نانا تیرے در پر تیرا حسین آیا ایتھے امام روئے نے روضہ رسول دے اتے آخری سلام عرض کیتا ہے بالآخر رات بقیہ عبادت گزاری تہجد نوافل ادا کیتے فجر دی نماز جماعت نال مسجد نبوی ادا کیتی دن چڑھدیاں نال مدینے دیاں پاک فضاواں نو آخری سلام ہو گیا گلی گلی مدینے دی چیخ اٹھی جدو کربل دا شاد اسوار ٹریار ایتے جگر حسین دا جان دائے کیویں چھڑ کے نانے دا شہر ٹریاؤ امام مدینہ چھڑیاؤ مکہ مکرمہ آئے 8 ذوالحج تک ایتھے قیام فرمائے حضرت مسلم بن نقیل دا خط مل دیاں نال مکہ مکرمہ چھوڑے مسلسل صبر کیتا میدان کربلا آئیے یہ تو امام خیمے لگان لگے سیدہ زینب برقع پوش بیوی امام دیو شیرہ قریبا کے کہنے ویرا اے جنگل بیا بانے اے تھے خیمے لگوان لگے ہو فرمایا بہن زینب منو ایک رات بھلی نہیں ایک رات یہ تو سفین لگ نکلے سا مالا یعنی بابا جان دے نال ایسے میدان اندر میں رات گزاری سی یہ تو ادھی رات دا بیلا یو منو بابا جان نے قریب بلا کے فرمایا حسین فرات دس کنارے نو یاد رکھ لے اس میدان نو بھلی نا ایتھے امتحان تینو دینے پین گے بہن اس لئی یہ وہی میدان ہے جدے متعلق حضور اور مولا علی نے بشارتاں دے دیتیاں خیمے لگے وہ زمین کربلا تیرے نصیباں تو قربان جائیے ایک مزار بزرگ دا بڑے تے درتی سیال شریف دے نام تو پہچانی جان دی ہے یعنی پہلے ایک مزار بڑے تے گولڑا گولڑا شریف بن جاندہ ہے پاک پتن شریف ہو جاندہ ہے سلطان العارفین دی نگری شور کوٹ نو کیا جاندہ ہے ایک مزار بندہ ہے تے لاہور داتا لی حجویری دی نگری میدان کربلا تیرے بختر تو قربان جائیے کتی اہل بیت رسول دے 19 افراد دفن لے کتی لباس رسول اگر کوئی شیخ بطول رام فرمانے دشتے بلا کو عرش کا زینہ بنا دیا کربلا کو جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا کربلا کے ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا حسین تو نے مرنے کو جینا بنا دیا امام علی مقام خیمے لگوا دیتے سات نو پانی بند ہوئے امام تے پانی بند ہو گئے 7 گزر گئی 8ویں گزر گئی 9ویں گزری ہے رات 10ویں آ گئی ہے ساتھیاں نو خیمے بلا کے چراغ بند کروا کے گیا جڑا جانا چاہتا چلا جائے حسین راضی ہے ادھر 22,000 مقابلے دے اندر نے ادھر 72 دے امیر نے چراغ بند کروا کے آواز بلند کیتی ہے ساتھیو میں نہیں چاہتا بچے یتیم ہو جان بیویاں بیوہ ہو جان پلٹ جاؤ اوکھیاں گھڑیاں ہون بندہ کہندا طاقت بڑھ جائے ساتھ بڑھ جائے ساتھی اور زیادہ آ جان اتنا دلیر امام 22,000 دے امیر دیاں ٹنگا پیاں کبدیاں ابن زیاد نو ابن سعد لکھ دے تعداد بڑھا دیو لشکر بھیج دیو 22,000 دا امیر پیا کمب دائے ادھر بھی منظر دیکھ 10 محرم دی رات امام حسین دا خیمہ تے چراغ بند کروا کے آواز بلند کی تیئے فرمایا جان علیو چلے جاؤ جڑے جانا چاندن چلے جاؤ اے دلیری حسین دی اے شجاعت حسین ابن علی دی اے حوصلہ حسین ابن علی دا وجہ کیے
انی دلیری پہاڑ تو بلند حوصلہ کتھوں آ گیا ہے. ایک دن حضور نے سینے نہ لایا دوواں نواسیاں سیدہ زہرا موجود لے فرمایا دیے حسین نو حسن میں اپنی سرداری دے دیتی ہے, حسین نو میں اپنی دلیری دے دیتی ہے. اے شجاعت رسول دا وارث ہے. امام نے انشراق جلوائے, ایک بھی ساتھی اپنی جگہ تو نہیں لیا. انہاں دسیا وفا کس چیز دا نام ہے, گلاں نال تے ہر کوئی لائی پھردا, گلاں نال تے ہر کوئی لائی پھردا. اوے لا کے توڑ نبھانیاں اوکھیاں نے, گلاں نال تے ہر کوئی لائی پھردا, لا کے توڑ نبھانیاں اوکھیاں نے. اصغر ہتھاں دے وچ کو ہاں دینا نالے بانگی کٹوانیاں اوکھیاں نے. دائم اکبر جوان دی لاش تے ہنجو نہ بگانیاں اوکھیاں نے. بالآخر وقت بھی آیا امام للکار دن دس دے دن امام جانا چاہیا, ساتھیاں نہ جان دیتا. کی کر کے امام دے ساتھی شہادت دا جام پیندے پیل باری آل بیت رسول دی آئی. امام انا للہ و انا الیہ راجعون پڑھتے جاندن, نالے امام لاشے چک دے جاندن, امام پڑھتے جاندن نالے لاشے چک دے جاندن. ساتھیاں دے لاشے امام نے اٹھائے. ایک امام دا ساتھی ہے جدی گل ذہن چاہی جس دا نام حضرت جان ہے. امام دی بارگاہ چاہے اجازت لین لئی امام میں جانا چاہنا. فرمایا جان پلٹ جا کتے بندے نہ کہن حسین دی غلامی وچ سی, انہیں تک قربان ہونا ہی سی. امام نے کیا پلٹ جانا کیا نہیں, حسین اجازت دیو کتے ایک گلتا نہیں میرا رنگ کالا ہے, کالا رنگ ہے میں حبشی ہاں. حضرت جان کہنے کتے اے وجہ تا نہیں کہ تسی کہندے ہو وہ کالے رنگ دا بندہ جنت چنا چلا جائے. حضور حضرت امام حسین نے فرمایا اے گل نہیں جان, میرے نانے دا غلام بلال حبشی ہے جڑا سواری دیاں مہاراں پکڑ کے نانا جان دے نال جنت دے اندر جائے گا. اے جان جے تو جنت چ نہیں جانا تے اور کس نے جنت چ جانا ہے. اجازت لئی اسرار نال اے شہید ہو گئے. کئی دن تو بعد انہاں دا لاشا ظاہر ہویا. امام نے انہاں لئی دعا کیتی سی, انہاں دی لئی دعا شہادت تو بعد کیتی سی. پھر جدو کئی دن تو بعد انہاں دا لاشا ظاہر ہویا, چہرہ بھی چمکا ماردا ہے تے وجود تو کستوری رل والا خوشبوئاں دیاں پیاں. ادھر امام عالی مقام جو ساتھی شہید ہو گئے, اہل بیت دے افراد شہادت دا جام نوش کر کے اور امام نے تیاریاں کر لیاں, اپنی جان دیوں تیاریاں کر لیاں. بالآخر امام نے بڑے بڑے کٹھن امتحان دے کے جوان دا لاشا خیمیاں دے وچ لے آنا, جوان دی میت دا آ جانا. یہ بہت بڑا امتحان ہوندا ہے. اکبر دا لاشا بھی ویکھیا, امام ٹولے لئی کی منظر ہوئے گا جد لاش اکبر دی خیمے چ آئی, جد لاش اکبر دی خیمے چ آئی. سکینہ نے رو رو کے عرض سنائی, پیچھے اٹھو مینوں بھی ویکھن کا دیو کیویں شیر لا میرا ویر آ گئے. قبر کھو دی سید لے اتھرو بہا کے, قبر کھو دی سید لے اتھرو بہا کے. مدینے نو منہ کر کے سید پکارے, یزیدی کتیاں دے پیران دے تھلے سید دا نازک شریر آ گئے. انہاں امتحاناں جو امام نکل گئے, انہاں اپنی جان دی تیاری کر لیے.
سارے خیمیاں آخری سلام ہے ایک خیمہ رہ گیا ہے یہ سیدہ زینب دا خیمہ ہے امام دی ہمشیرہ دا خیمہ ہے امام خیمے دے اندر اجازت لے کے داخل ہوئے سیدہ دیاں اکھاں بھرائیاں عرض کردیاں میرا دل کردہ تینوں جان نہ دیا امام نے دلاسا دیتا فرمایا زینب صبر دا مظاہرہ کرو صبر دی تلقین فرمائیے سیدہ زینب نے نانا جان دی دستار نکالی جڑی حضور معراج تے پہنی سی وہ دستار سر تے سجا دیتی ہے ذوالفقار حیدری امام نے پکڑ لئیے سواری تی اسوار دشمن دے سامنے آئے طویل خطبہ دیتا یزیدیاں تے ذرہ برابر اثر نہ آیا فرمایا یزیدیو اکھاں کھول کے دیکھو میں حسین کون تقسیم ہوئی دولت دی گھر سے ہمارے تقسیم ہوئی دولت دی گھر سے ہمارے پڑھتا لگا جبریل امی گھر سے ہمارے شاہوں کو ملا تاج نبی گھر سے ہمارے ہے چند قدم عرش بری گھر سے ہمارے محمد کے نواسے وطن دور ہمارا جو تھا آدم سے بھی پہلے وہ تھا نور ہمارا لیکن جنہ دے دل دماغ دے دنیا دی دولت چھا جائے کتھوں نہ حیا رہندا خون رسول دا بلاخر ابن سلام تیر چلایا مقابلے چاہندا ہے وار کردا ہے واصلے جنم ہو جاندا ہے امام نے تھوڑے جے وقت اندر یزیدیاں دیاں صفاں دا رخ بدلا دیتا ہے یزیدیاں دیاں گردناں ہوا دے اندر اڑدیاں نظر آندیاں امام دی جرت اور دلیری ویکھ کے آسمان دے فرشتے مرحبا مرحبا دے نعرے پھیلاندے بڑی دیر تک امام لڑدے رہے امام دا حوصلہ ویکھو ساتھیاں دیاں لاشاں شہزادیاں دیاں لاشاں اٹھا کے بھی امام جرت نال پہ لڑدے بڑی دیر تک امام لڑدے رہے ظالم تدبیر بدلی کہندے دھوکے دے نال وار کرو حسین تے یک بار دی عملہ کر دیو دستور توڑ دیو اصول توڑ دیو یک بار دی عملے دے دوران ایک ظالم نے دھوکے دے نال امام دے پاک سینے دے اندر نیزہ ماریا گہرا زخم آیا امام زمین تے تشریف لے کے آندر بے دل ہو انج ڈگا حسین یارو جی میں ڈگ پیا ورک قرآنو بے دل ہو انج ڈگا حسین یارو جی میں ڈگ پیا ورک قرآنو بے ادبی دی حد ہو گئی ایک کو کٹھی آسمانو آج جنازہ مہر وفادار اٹھ چلے آئے اس جانو امام زمین تے آئے امام نے زخمی حالت اندر جدو ظالمت تلواراں دے پیدر پہ دربار چلائے کسی لئین نے دستار اتاری کہ ابن زیاد نو دکھا کے نام لوانگے کسی نے آپ دے دستے مبارک جو انگوٹھی اتارن لئی امام دی انگلی دستے مبارک تو جدا کر دیتی ہے احترام بھول گئے ادب بھول گئے یہ نالی میرے رسول نے سجدے لمے کیتے منبر چھوڑے سینے نہ لائے آج کلمہ پڑھنے والے نام نے ہاتھ مسلمان انہاں دا یہ احترام بھول گئے امام نے کربل دے میدان اندر نماز نیتی سر سجدے چ رکھیا کائنات پکار اٹھی قرآن دے کاری سہ سہ ڈٹھے پر نماز دا کاری کوئی نماز دا کاری اکو ویر زند دا جدی خنجر گیٹ ہوئی لین گلا پیا کٹ دے تیل خلق کتے سار گئے وچ سجدے ذرا افنا زہرا دلال کیتی قلب رون لگی
جدو لکھن لگی جو آلے رسول دے نال بیتی اے امیر اسلام دی لاج کر نہیں فاسقو فاجر دی بیعت کیتی سیکھاں تے مکھن پکانا ایتا یوکھا ڈاڈا کمیں بچڑے دے کے یار منونا ایتا سخی حسین دا کمیں لوگ زمین خرید کریں دے لکھاں زر بھر کے پر حسین نے امت خریدی ایمیں گلی گلی ذکر حسین نہیں تذکرہ شہادت حسین نہیں پر حسین نے امت خریدی سرنیزے دنوک تے چڑھ کے امام دی قربانی تے تذکرے گلی گلی نگر نگر نے کئی بندے اکلو ایڈے ہوڑے کہن دن اور شہادتاں تھوڑیاں ہوئیں کروڑا شہادتاں تاریخ اسلام دے اندر حسین دی شہادت دا ہی کیوں ذکر ہے لکھاں فلسطین شہید ہو گئے ہزارہ پاک و ہند دی تقسیم تے لکھاں دی تعداد شہادتاں ہوئیاں حسین دے تذکرے کیوں اسی انہوں نے کہنے ہیں حضور دا فرمان بندے بھول گئے سرکار فرمایا میرا صحابی ایک مٹھ خیرات کرے تسی احد پہاڑ دے برابر کرو صحابی دی مٹھ دا مقابلہ نہیں معلوم ہویا جتنا بڑا مرتبہ ہوندہ ہے ثواب اجر بھی اتنا ہی زیادہ ملتا ہے حسین صحابی رسول بھی ہے نواسہ رسول بھی ہے جگر گوشہ بطول بھی ہے تکڑی دے ایک ترازو دے اندر لکھاں تے کروڑا اربع شہادتہ رکھیاں جان ایک پاسے کلی حسین دی شہادت ہوئے ترازو تول لیا جائے حسین دی شہادت ساری شہادتہ تے بھاری ہو جائے انہاں تذکرے دا کی فائدہ جی کیوں کر دے ہو اصل قرآن پہلے مکمل نازل ہو چکی ہے وہی مکمل ہو چکی سی قرآن نازل ہو چکی ہے قرآن دے وچ تے اصحاب کاف دے کتے دا ذکر ہے ملکہ بلقیس دے تخت دا ذکر ہے یوسف علیہ السلام دے تذکرے اللہ نے نیکاں دی اور انہاں دیاں نسبتاں دا ذکر قرآن وچ رکھ کے دسیا ہے کہ نیکاں نوں بھول نہ جائیو انہاں نوں یاد رکھیو انہاں دے تذکرے کریو انہاں دیاں یاداں نوں برقرار رکھیو امام دی شہادت کا پیغام کی ہے فلسفہ شہادت کی ہے کہ یزید جیسے پاک کردار کو قبول نہیں کرنا ڈٹ جانا ہے امام اس لیے بچے قربان کی دے اسی یزید نو چنگا نہیں جان دے کیوں نہیں چنگا جان دے بڑی وجہ ساڑھے کو لئی ہے کہ وہ امام دا قاتل ہے امام نے یزید نو چنگا کیوں نہیں جان دے امام بیعت نہیں کی تھی کربلا تک آ یہ بھی تو غور طلب بات ہے اسی چنگا نہیں جان دے یزید اہل بیت کا دشمن ہے تے امام نے یزید نو چنگا کیوں نہیں جانیا اس لئی کہ یہ دی بیعت دے قابل نہیں یہ تخت دے قابل نہیں ہے یہ دا کردار چنگا نہیں اخلاق چنگا نہیں یہ اوڑیاں گلاں جڑے بندے کہندے نے حسین ابن علی تخت یزید لے گئے اسی کہنے عقل نو ہاتھ مارو لکھاں یزید دے تخت حسین دی نالین تو قربان کر دئیے جنوں میرا نبی تخت نبوت تے بٹھائے کندیاں تے بٹھائے یزید دے تخت دیو دے سامنے کیا سی اللہ کریم اس پاک فضل میں حاضری قبول فرمائے کمی کوتاہی غلطی اپنے حبیب کا صدقہ معاف فرمائے کما دیں